پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ ہر کشمیری خوف اور دہشت دے ماحول وچ زندگی گزار رہا ہے۔ مودی حکومت سن کشمیریاں تھی جینے دے حق سمیت ہر ایک حق ہس کے دا ہے۔ کشمیریاں دی زندگی، عزت اور آزادی صفاق بھارتی فوجیاں دے رحم و کرم دے اوتے چھوڑ دیتی گئی ہے۔ سیاسی ماہرین اور تجزیہ کاران دے مطابق نریندر مودی دی قیادت وچ بھارتی حکومت دی طرف تے 5 اگست 2019 وچ دفعہ 370 کو منسوخ کرنے تھی بعد تھی علاقے وچ انسانی حقوق دی خلاف ورزیاں وچ بڑے پیمانے دے اوتے واضح ہویا ہے اور انسانی حقوق پامالیاں خطرناک حد تک پہنچ گئی ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ ماورائے عدالت قتل، منمانی گرفتاریاں اور تشدد ہر دیہڑے دا معمول بن گیا ہے۔ RSS دی حمایت والی مودی حکومت وچ سیاسی اختلافات کو دبانے دے واسطے سخت قوانین دا استعمال بددا جا رہا ہے۔ کئی عالمی اداراں سن اپنی رپورٹاں وچ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے بڑے پیمانے دے تے انسانی حقوق دی خلاف ورزیاں دا ذکر کیتا ہے۔ مودی حکومت لگاتار مظالم دے ذریعے کشمیریاں دے جذبہ آزادی کو دبانا چاہتی ہے، لیکن کشمیریاں دے عزم و ہمت سن اس دے عزائم کو ناکام بنا دیتا ہے۔ تجاوزات مہم دے نام دے تے کشمیریاں کو گھراں اور اپنی زمیناں دے بے دخل کیتا جا رہا ہے اور کشمیری اس ظلم دا ثابت قدمی دے نال مقابلہ کر رہے ہیں۔ کشمیری جان تو دے سکتے ہیں لیکن انہاں کو بھارتی غلامی کسی بھی صورت وچ تسلیم نہیں ہے۔ یہ کشمیریاں دی کامیابی دی ایک خوشخبری ہے۔ عالمی برادری دی خاموشی مودی کو مقبوضہ ریاست جموں کشمیر وچ ظلم وچ حوصلہ دے رہی ہے کہ بھارت مقبوضہ جموں کشمیر وچ اپنے جبر کو منظم طریقے دے نال بدا ہے۔ مودی اور اس دے ساتھیوں کو کشمیریاں دے ہر حق کو پامال کرنے دی سزا ملنی چاہیے۔